آقا دا دربار بھی چنگا لگدا ہے، اس نگری دا خار بھی چنگا لگدا ہے۔ آقا تیری نسل پاک دا کی کہنا، تیرا ہر ایک یار بھی چنگا لگدا ہے۔ ستے وچ مزار نبی دے چاننا والے یار نبی، سبحان اللہ، ستے وچ مزار نبی دے صدیق سچیاں نو چنگا لگتا ہے، بان کرن دی تے لوڑ کوئی نہیں۔ صدیق سچیاں نو چنگا لگتا ہے، بان کرن دی تے لوڑ کوئی نہیں۔ صدیق اکبر تے منن والے کدی بھی دکھاں چ گھر نہیں سکدے، اے ستم زمانے دے چل کے بھی عقیدے اپنے تو گھر نہیں سکدے۔ کیا بات ہے، کیا بات ہے، ماشاءاللہ، سبحان اللہ۔ ایک باری ذرا سبحان اللہ دی چھان مچل کے کہہ دیجئے سبحان اللہ۔ منگے جیڑا بھی میری سرکار کو سوڑا کار پوری ہر لوڑ دیندہ ہے، منگڑ آلا بھاوے بھی لکھ منگے میرا نبی تیوں کروڑ دیندہ ہے، آرزو علی دی پوری کر بدلے سوڑا ڈبیا سورج واپس موڑ دیندہ ہے، کٹی ہوئی قطادہ دی اکھ لوکو جواب لا کے نبی ہے جوڑ دیندہ ہے، آدھی منگل دینی پہنی لوڑ پہنو سوڑا کار پوری ہر لوڑ دیندہ ہے، اوے خیر مدینے والے دی اگلے مقدے نہیں اتو۔ سبحان اللہ، کیا بات ہے، کیا بات، سبحان اللہ۔ بار بار حکم ہے علماء دا تو کہنے جو نہ دکھوڑ علی دے منکر دا حلیہ دساں سنی دے سارے دا ہی خادم ہے، دار آلیاں دے وچ گھر علی دے منکر دا حلیہ دساں او کدی جنگلی بگاڑ ڈٹھا ہے۔ کیا بات ہے، حیدر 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 علامہ شاہ زیب صاحب اگلی کی دے لکھائی لکھنے بندے اتنا محبت یاد علی دے منکر دا حلیہ دسا اور کدی جنگلی بگاڑ ڈٹھائی علی تو سڑنا ہے تو سڑتا رہا سے اور جیوے سڑتا کراڑ ڈٹھائی علی دا نعرہ تو نہیں مرندہ اور جنت منگنا بتھاڑ ڈٹھائی ملا آکھے فرشتیانو میرا جنت وچ پلاٹ ہے میں رب رب کرتے ہر ویلے کیتا اپنے نام آلات ہے اتھو موڑیا انہوں فرشتیاں نے او دے منہ تے مار کے چاٹ ہے جا ٹور جا سیدھا دوست کروں تیرا علی والا ٹوکو نہیں مکرر مکرر کیا بات ہے کیا بات ہے سچی خوب کہانی ہے ایک گل تو ضرور سنانی ہے حبدار علی دے پول تو گزر سے پول موٹر بھی بن جانی کدی تے سورے کدی تے پیکے کیوں در در تے متھا ٹیکے علی دا وہ ہے غلام ناصر جو اپنی بال لیتے اپنی سیکھی جتا ہے راک بن دے وہ کر کیوں نہیں جاندے کوئی کارنامہ وہ کر کیوں نہیں جاندے جے کھانا نہیں چاندے مدینے دا صدقہ ناصر و شرم نال مار کیوں نہیں جاندے کدے نال پیسے دے کریکٹر نہیں بن دے خیالی پلاواں تھی فیکٹر نہیں بن دے خدا والیاں دے کول جو باندے نے ناصر ثنا خان بن دے ایکٹر نہیں بن دے ثنا خان بن دے اتھے اللہ دی رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے عالم بیٹھے خدا دی قسم مصیبتاں پریشانیاں ٹال جاندیاں تے کئی دنوں تک اللہ دی رحمتاں تے برکتاں دا نزول ہوندا ہے زندہ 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 انہیں مانا انہیں مانا انہیں مانا انہیں مانا
دل سے اس بے دل کے دل کی بندگی ہو جائے گی، دل ہی سارا بندگی سے بند ہونا چاہیے۔ یا رسول اللہ پکارنا مشکل نہیں، ایک شرط ہے، آدمی کو اندر سے غیرت مند ہونا، واہ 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 سبحان اللہ، آدمی کو اندر سے غیرت آدمی کو اندر سے غیرت مند ہونا چاہیے۔ اے آقا دے مہمان آئے ہوئے نے، درودہ دے تحفے لے آئے ہوئے نے، ایک کدوں آپ آئے نے تے ساڑھے نبی نے بلائے ہوئے نے، ایک نین سوالی، ایک نین سوداگر، آتے نینا پائیاں ہٹیاں، نین نینا دے سودے کر دے، آتے نین بھریندن چٹیاں، نین نینا نو زخمی کر دے، نین بھریندن چٹیاں، خواجہ غلام فریدہ لڑ نین جامن، اسا ہور کی کر دیا میں نہیں جا کے گلیاں دے کاٹ پہ دارانا، ککھا دے وچوں میں لاکھ پہ دارانا، جدن دی نظر سونے مرشد دے چہرے تے پئیے، میں شیشے دے وچ اپنی آپ پہ دارانا، بارگاہ سرور کونین دے اندر عقیدت اور محبت دے سجرے پھلا نہ گل رکھا۔ جناب محترم محمد سلمان صاحب